بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، اج 14 تاریخ ہے تے بدھ دا دن ہے۔ اج فروٹ منڈی ہن آ گئے، پہلے سبز منڈی سی، ہن فروٹ منڈی آ گئے۔ تے ایہدے ذرا جیہڑا نا پھلاں the rate پتہ کراں گے کہ پھلاں دے اج کی ریٹ چلدے پئے۔ تے دوسری گل ہے، مہربانی کرو کہ دوسرے میرے چینل تے اگر تہانوں کوئی ایتھے نہیں نا ویڈیو لبھدی تے میرے دوسرے چینل تے چلے جاؤ، اسلم گرین لائف، ٹھیک ہے نا، دوسرا میرا چینل ہے۔ تے پچھنے آں کہ ریٹ کی ہے اس ٹائم۔ السلام علیکم سر۔ سر جی، اک تاں سانوں دسو بھئی فالسہ کی ریٹ ہے؟ فالسہ اج دا ریٹ 1300-1400 دھڑی۔ 1300-1400 روپے دھڑی۔ دوسرا سانوں دسو بھئی لوچا کی ریٹ ہے؟ لوچا 600 روپے دھڑی، 120 روپے کلو۔ امب؟ امب 350 روپے کلو، 400 روپے کلو۔ کلو نال ویچ رہے ہو، پرچیز ویچ رہے ہو؟ اچھا، پرچیز ویچ رہے ہو۔ لوچا ماشاءاللہ بڑا زبردست لوچا پیا، ایویں ہی ہے جیویں آلو بخارا۔ ماشاءاللہ جی، ایہہ اوہ پپیتے والی گلی ہے کہ تسی اج آ کے رونق ویکھو نا تے بندہ نہیں لنگھ سکدا کہ اینی کو رونق ہے۔ سر جی، ایہہ کنے کنے دی پیٹی امب دی؟ 2400 روپے دی پیٹی امب دی سنگھڑی ہے۔ اجے تہانوں پتہ ہے کہ نواں نواں جیہڑا نا شروع ہویا ہے، اگے تہانوں انشاءاللہ چیری دکھانے۔ سر، السلام علیکم۔ میں کہیا سر جی، کوئی چیری تھلے آئی کہ کوئی نہیں؟ کی گل ہے، اجے کھل کے آ نہیں رہی، کی چکر ہے؟ اجے کنے کو دن لگن گے کھل کے آئے؟ اچھا، اج کنے، تن، پنج ڈبے نے، پنج ڈبے کنے دے رہے ہو سر؟ ایہہ سر جیہڑی اچھی کوالٹی نا، اچھی کوالٹی۔ جی، ایہہ والی۔ 1800، 1700 روپے دا۔ اس توں جیہڑی تھلے اوہ 1500 روپے دی۔ اس توں تھلے جیہڑی اوہ 1400 روپے۔ ٹھیک ہو گیا سر جی۔ دو تن ریٹ ایہدے وچ وی، ایہدے وچ وی ورائٹیاں ہوندیاں، اچھی ورائٹی، بھیڑی ورائٹی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ زبردست چیز ہے۔ بہت زبردست چیز ہے۔ حالانکہ ایہہ سستی ایڈی مہنگی نہیں ہے کہ 1700-1800 دے پنج ڈبے ہن تے تسی آپ حساب لاؤ کنے دا ڈبہ پے جاندا۔ بھا جی، ایہہ ہے سیب، ٹھیک ہے نا، لیکن ایہدا اجے مہنگا بہت ہے، ٹھیک ہے نا، اجے بہت مہنگا ہے۔ ایہہ گھٹ توں گھٹ وی جیہڑا، بھائی صاحب، کنے کو دی پیٹی ہوئے گی؟ پیٹی 4500 توں 5000 روپے۔ 4500 توں 5000۔ دیکھو نا، بچیاں طرح حفاظت کر رہے جی، بچے نہیں کہ بچے۔ سندھڑی کنے دی سندھڑی؟ 1200 ویچدے پئے آں جی۔ اجے کتھوں 12 دی آئی سر جی؟ لوکاں نوں، عوام نوں کیوں پریشان کرے؟ عوام نوں کیوں پریشان؟ جناب، 3000۔ 3000 روپے دی۔ اجے ویکھو نا، اجے سودے مہنگے ہن، کیونکہ اجے تسی کہو نا بھئی اجے بہت مہنگے ہن۔ 3000، 2800، جیہڑا نا ایہہ سندھڑی the rate ہے، 1700، 1800، سارنی دا، دسہری دا ایہہ ریٹ جاندا پیا۔ لیکن اجے کہو نا بھئی ایہہ سستے ہو جاون، اوہ گل کوئی نہیں، ایہہ سستے والا اجے چکر کوئی نہیں ہیگا۔ اجے فی الحال جیہڑا نا سندھڑی وی بس کدھرے کدھرے وڈا آیا ہویا، باقی چھوٹا چھوٹا ہی ہے۔ ہے پیارا مال ہے، ستھرا مال۔ ریٹ دس نا پیارا جیہا، پیارا مال ہے۔ 4000 روپے دا سی، ہن 2500، 2600 تے آ گیا۔ اچھا یار، میں کل پرسوں اک بندے کول گیا، اوہنے کہیا بھائی جان 9000 دا وکیا، دوسرا انور لٹور۔ فیر آ گئے، فیر آ گئے۔ ساری 4500، 5000 دی وکدی پئی۔ یار ملتانی بادشاہ۔ سر جی، دوروں آندا پیا، سندھ چوں آندا پیا، پنجاب چوں تھوڑا آندا پیا۔ سندھ، سندھ بھائی جان۔ کنا کرایہ ہوئے گا؟ پتہ نہیں، 2 لکھ یا 2.5 لکھ یا لکھ روپیہ ہوئے گا گڈی دا۔ 250 روپیہ خرچہ پیٹی دا۔ ہاں، تے فیر بخارا کی ریٹ ہے؟ آلو بخارا ہے، 2400 روپے دا دینا پیا بیوٹی۔ اچھا۔ وی آئی پی بخارا۔ تے جیہڑا ڈبے والا ہے، تن ڈبے والا؟ تن ڈبے والا، ماشاءاللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ دیکھو آڑو دیکھو ذرا، اللہ دی مہربانی نال برانڈ۔ سنگل تہہ؟ نہیں، دو تہہ ہی ہے۔ کنے دا سر؟ سر جی، 1250 روپے۔ 1250۔ برانڈ آڑو، برانڈ۔ جی، بہت کمال ہے۔ خرمانی سر؟ 1250 خرمانی بھائی، 1000 روپے لگے گا، وی آئی پی دیسی خرمانی۔ اچھا، دیسی خرمانی۔ بہت کمال دی خرمانی، تے بوٹا وی نہیں۔ ٹھیک ہے۔ اگے انشاءاللہ تہانوں ہور وی سودے دا پتہ کرانا ہے۔ ایندا ریٹ مختلف ہے، ٹھیک ہے نا؟ کوئی ایندے وچ تن تہہ ہے، کوئی دو تہہ ہے، کوئی سنگل تہہ ہے، اوندا لیکن مختلف ریٹ ہے۔ گرما آ گیا۔ ایہہ بھائی نا گرما آ گیا جی اپنا پشاور دا۔ پشاور دا شروع ہو گیا؟ پشاور دا گرما شروع ہو گیا۔ پہلے کوئٹہ نہیں شروع ہوندا سی؟ پہلے کوئٹہ، نہیں، کوئٹے دا جیہڑا ستویں مہینے شروع ہوندا۔ اچھا، نہیں آیا ہویا شیخ، شیخ اج بیٹھا سی۔ تے ساڈا جیہڑا گرما ہے ماشاءاللہ مٹھا، شیریں گرما۔ اج شیخ صاحب ویچ رہیا سی کوئٹے دا۔ شیخ صاحب نے جیہڑا پرانا گرما ویچ رہے نیں نا، جیہڑا لیٹ، کیونکہ جنگ لگی سی نا، ہاں۔ بارڈر تے جیہڑا گرما سی خراب، اوہ ویچ رہے پئے 800، 900، 1000، 1100، 1200، 1500۔ ایہہ جیہڑا 2200 روپے دا ویچ رہے۔ ٹھیک ہو گیا۔ کنے دانے وچ کنے ہوندے سر؟ اٹھ دانے ہوندے نیں بھائی۔ اٹھ دانے ہوندے۔ 2، 2، 2.5، 2.5 کلو دا دانا ہوندا۔ ٹھیک ہو گیا سر جی۔ ہور ٹھیک ہو؟ خرمانی 20 روپے۔ کنے دی چھوٹے بھائی خرمانی؟ کنے دی خرمانی؟ محنت آپ کر رہے ہیں۔ 2000، 2000، 2000۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ ہور سر ٹھیک ہو؟ دیکھو جی، اج جیہڑا نا 1200 روپے دھڑی کہہ رہے نیں، اگے تھوڑا جیہا سستا ہویا سی، فیر مہنگا ہو گیا۔ سر، ایہہ کی گل ہے، وچوں سستا ہویا، فیر مہنگا ہو گیا، کی چکر؟ بھائی، پہلے بارشاں دی وجہ توں سستا ہویا۔ اچھا، اچھا۔ جیہڑا نا فیر گرمی پڑ گئی، فیر تیز ہو گیا۔ اچھا، جیویں گرمی پوے، مہنگا ہو جاندا ہے۔ مہنگا ہو جاندا ہے۔ ٹھیک ہے، اجے سندھ ہی ہے؟ بھائی، 1250، 1300 دی دھڑی وکدی پئی۔ اجے سندھ ہی ہے؟ ایہہ سندھ ہی ہے جی، میلسی نہیں آیا۔ اچھا، تے پنجاب نہیں اجے شروع ہویا؟ پنجاب آئے گا، فیر سستا ہو جائے گا۔ ہاں، فیر تاں ٹکے ٹوکری ہوئے گا، فیر ہی جا کے ماڑیاں نوں لبھنی کوئی چیز۔ ٹھیک ہو گیا سر۔ اگے بولی تے ایتھے پتہ، بولی تے لگدا کہ بولی کنے تک جاندی، بولی دا حساب ہو۔ جی اسلم بھائی۔ جی سر، بولی نہیں اجے؟ بولی 1200۔ 1200 روپے۔ 1200۔ یہ کیڑا ملے گا؟ دھڑی۔ 1200 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ یعنی 1200 ہووے تے 240 روپے کلو پیندا ہے منڈی the rate. باقی انشاءاللہ۔ لالا، لنگاڑ کنے دے؟ اچھا سر جی، آ رہے۔ 1000 دے۔ سر، میرے خیال نال ایہہ تے ختم نہیں ہونا ہوگا۔ اک دو دن ہی۔ اک دو دن۔ اک دو دن بس اینڈ ہو گیا۔ تے سر، اوہ ڈبے والی، چھوٹے ڈبے والی پیکنگ والی؟ اوہ 1100 روپے۔ 1100 روپے۔ کنے ڈبے ہوندے سر؟ تن ڈبے 1100۔ تن ڈبے 1100 روپے۔ دیکھو نا، انشاءاللہ۔ اچھا سر جی، آلو بخارے دا ذرا دسنا۔ ایہہ تن ڈبیاں ہوندیاں، ٹھیک ہے نا؟ تن ڈبے ہوندے نیں، میرے خیال نال کلو ہو جاندا ہونا وزن۔ ایہہ کلو نہیں ہوندا ایہہ سر جی۔ نہیں، اک ڈبی۔ 1.5 کلو دی اک ڈبی ہوندی ہے، 4.5، 5 کلو۔ اچھا، اچھا، اچھا۔ تے سر، تن ڈبیاں کنے دیاں نیں؟ 2400 روپے۔ 2400 روپے۔ اوہ تاں فیر آپے وچوں ڈسکاؤنٹ بندہ کر لیندا نا کہ اینے دی ڈبی پیندی ہے۔ 2500 روپے دا ریٹ۔ ہاں جی، مہربانی سر جی۔ آڑو بڑا شاندار۔ آڑو تاں فیر کیا ہی بات ہے۔ اصل سر جی پتہ کی گل، آڑو دیاں کوئی سنگل تہہ ہوندا ہے، کوئی ڈبل تہہ ہوندا ہے، کوئی تن تہواں ہوندا ہے، اوہدیاں فیر مختلف ریٹ ہے۔ جیہڑا ہن مثال ہے سنگل تہہ چنگا آڑو، اوہ 1000 روپے وکدا پیا، 1050 وی وکدا پیا، 1100 وی وکدا پیا۔ ایسے طریقے جیہڑا ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ 5200 روپے۔ سہری the rate ہے جی 5200 روپے۔ سر، سندھڑی دا؟ سندھڑی کا 5000 کی۔ اچھا، پنج۔ اچھا سر جی، گل ایہہ ہے کہ ایہہ میرے ویر بھائی ہن جیہڑا نا، ایہہ وی کردے نیں، آن لائن دیندے نیں سودا، ٹھیک ہے نا؟ کوئی 50 پیٹی منگے، کوئی 100 پیٹی منگے، کوئی اک پیٹی منگے، جنا وی سودا کسے نوں چاہیدا ہووے نا، ایہہ بھائی ہوری آن لائن سودا دین گے تہانوں انشاءاللہ، کیونکہ اوہناں نے کہیا کہ میں کرنا ہی آن لائن دا کم ہے۔ تے انشاءاللہ جو نمبر وی دین گے اپنا، دکان نمبر وی دین گے، سب کچھ انشاءاللہ پچھنے۔ السلام علیکم سر۔ اچھا سر جی، اپنا نمبر دیو کھاں، تسی آن لائن کم کرنا ہے۔ 0323۔ جی، جی۔ 418 2550۔ سلمان، حافظ سلمان، 31 نمبر دکان، 2 نمبر اڈا۔ آم کا معیار ہوگا، زبردست مال ہوگا۔ سر، کیہڑی کیہڑی چیز دے سکدے جے؟ جو انشاءاللہ چاہیے ہو، آم میں ہر ورائٹی ملے گی۔ سہری، رٹوڑ، چونسا، لنگڑا۔ نہیں، نہیں، دوسرے پھل وی؟ جو سا مرضی، آڑو شاڑو، لنگاڑ، جو سی خرمانی، منڈی میں جو چیز ہوگی، وہ ملے گی انشاءاللہ۔ ٹھیک ہو گیا سر۔ برانڈ ہوگا، ریٹ میں بھی انشاءاللہ کمی بیشی ہوگی، جو مال انشاءاللہ آپ دکھائیں گے وہی۔ بھئی، اگر کوئی ریڑھی والا وی سداونا چاہندا ہے نا کہ جیہڑے باہر ریڑھیاں لاندے نیں، اوہ وی اوہناں نوں وی ایہہ مال دین گے اور رعایت مال دین گے۔ انشاءاللہ۔ تے کوشش کیتا کرو، بھائی ہوراں نال پورا تعاون کیتا کرو، اوہناں نوں آرڈر شارڈر دتے کرو کہ آرڈر آون اوہناں دے واسطے وی، تے تہانوں انشاءاللہ بہترین مال دین گے، کیونکہ اوہ خود مالک ہن، دکاندار ہن، اوہناں نے اپنا مال رکھا ہوندا، ٹھیک ہے نا، کہ تہانوں رعایت وی، دوسریاں نالوں رعایت وی کر سکن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لو سر جی، مزے مزے دے کھانے وی دکھائی دین یار، آکھی دا وی منڈی آئے کرو۔ تہانوں مزے مزے دیاں چیزاں ضرور لبھن گیاں۔ بڑے دناں بعد ملاقات ہوئی۔ جی اسلم صاحب، کی حال ہے؟ سب خیری میری، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے شیخ صاحب۔ سرکار دو دن نظر نہیں آئے، کتھے گئے سی؟ 2 دن؟ توں پورے 2 ہفتے نہیں نظر آیا مینوں، کہہ رہیا۔ اسی ایتھے ہی، ایہہ دیکھو کوٹے دا جینوئن گرما شروع ہو گیا ہے۔ ٹھیک ہو گیا۔ بلوچستان دا۔ ایہہ میں تہاڈے سامنے کٹنا۔ او جی، بسم اللہ۔ شیریں شیریں چلی۔ کوئی وی بندہ ایڈا دانا کٹ کے نہیں کھوائے گا تہانوں۔ ایہہ تاں گل سی، ٹھیک ہے، مہنگا ہے نا ذرا جی۔ ایہہ دیکھو بھائی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ ذرا چیک کر کے دسو ذرا بھائی ہوراں نوں کیسا ہے۔ میں کہیا سر جی، خرمانی وی تاں آ گئی ہے۔ خرمانی وی آ گئی کوٹے والی۔ کدوں ڈیوٹی لگ رہی ہے؟ انشاءاللہ تعالیٰ کل نہیں پرسوں اپنی گڈی خرمانی دی آئے گی، پہلی گڈی خرمانی۔ انشاءاللہ، انشاءاللہ آواں گا اللہ دے حکم نال پرسوں۔ تسی لازمی آنا جی، تہانوں کوئی ریٹ وی دساں گے خرمانی دا۔ ٹھیک ہو گیا۔ ڈبے دا وزن وی تہانوں دساں گے۔ ایہہ تسی چیک کرو، ایہہ دیکھو بھائی جان، ایہہ چیک کرو تسی، اسی تے لنگر ونڈنا ہے، لنگر ونڈنا اسی۔ عوام اگے بڑی پریشان ہے، باہر نہیں کھاندی، ایتھے کھانا پیندا نا۔ او شیخ۔ عمران خان آئے، ادھر شیخ عمران خان آ گیا اک واری۔ اک واری عمران خان آ گیا۔ ادھر کیمرہ چلدا پیا۔ ادھر آ یار۔ او کی ہو گیا یار؟ آ جی۔ کیمرہ چل۔ آ عمران خان پھر آ تو آ جی۔ سرکار، اسی تے لنگر خانہ ہے۔ ہاں۔ ونڈی جاوے، ونڈی جاوے۔ میں کہیا بڑا زبردست ہے یار۔ ایہہ گرما دیکھو جی، ایہہ اٹھ دانا ہے، ست دانا ہے۔ 1200، 1300، 1400، 1000 توں لے کے 12، 13، 1400 دا وکدا۔ ہاں۔ وزن ہوندا 15 کلو تے پیسے ڈبل ہوئے۔ دیکھو نا وزن تسی چیک کرو، گرمے دا 2.5 کلو دا دانا ہے، 2.5 کلو دا۔ جی نا۔ 2.5 توں وی ہو سکدا وے، 2.5 کلو دا دانا ہے۔ تے اگر ایہہ 50 روپے کلو وی ویچن تے سوہنی روٹی لبھے۔ انشاءاللہ پرسوں تسی بہنا ہے نا؟ ہاں جی۔ تے انشاءاللہ تہاڈے کول میں حاضری۔ انشاءاللہ آنا تسی۔ ہاں۔ مہربانی۔ دیکھو جی، کوٹہ شروع ہو گیا ہے، کیونکہ پہلے پنجاب سی، پنجاب، سندھ، اسے طریقے، لیکن ہن کوٹہ شروع ہو گیا ہے گرما۔ 1500۔ ماشاءاللہ دیسی ہے۔ اس ٹائم جیہڑا نا خربوزے the rate we بڑا ہویا ہے۔ خربوزے دا اج جیہڑا نا ایران دا سیب تھوڑا ہے، زیادہ نہیں۔ 3000، ایہدا 3، ایہدا 5، 5.5، 5.5، ایہدا 2500، 2500۔ بھراوا، تسی اپنی مرضی نال بول کے لینی۔ تہاڈی گل بجا ہے، لیکن بول کے پیسہ لینا۔ 5.5، 23، ایہدا 2300، 23، 22، ایہدا 2200، ایہدا 22، ایہدا 2200، 22، آ 2200۔ 22، ایہدا 2200۔ بس فیر ایہدا نہیں۔ 22، 2.5، 23، 22، 2، 2000۔ ایہدے انشاءاللہ مختلف بولیاں دی کراں گے، پتہ کراں گے مختلف بولیاں۔ فی الحال جیہڑا نا سانوں کچے دی بولی تے نہیں جان دیندے اجے، ٹھیک ہے نا؟ کیونکہ بس فیر کئی ایسے راز ہوندے نا جیہڑے نہیں نا، اجے نہیں نا جان دے رہے۔ جدوں زیادہ ہویا تے فیر انشاءاللہ جاواں گے۔ اک کچا آیا، کچے نوں ویکھو نا، کوئی مصالحے آپ وی لا رہے نیں، کئی مصالحے آپ خود وی لا رہے نیں تے کئی پچھے لا کے آندے۔ اجے فی الحال پچھوں لا کے آندے نیں، کیونکہ اجے سندھ دا آ گیا۔ جدوں پنجاب دا شروع ہوئے گا نا، تے فیر مصالحے نہیں لگن گے، فیر ایہہ خود ایتھے ہی لایا کرن گے مصالحے۔ فیر مصالحے پچھے، ایتھوں ہی لان کرن گے، فیر پچھوں نہیں لا کے آیا کرے گا مصالحے، کیونکہ تھوڑا دور دا ہوندا، تاں واسطے نہیں مصالحہ ایتھے لا دے۔ لیکن سارے اس ٹائم مصالحے رکھے ہوئے نیں، سارے۔